ایسا نہ کوئی بھلاں دا چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا پوچھ پوچھ سونے سونا سونے نو بنایا ہے سونیاں دا سونے اتے سون چمکایا ہے انج میں حسان دا سخن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا جوڑ کستوری نہیں ہوں جس دے پسینے دا جوڑ کوئی نہیں جگ وچ مکے تے مدینے جوڑ کوئی نہیں جگ وچ مکے تے مدینے دا مہک دا نبی دا کل بدن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا ریشم تو ملیم سونے نبی دیاں تلیاں کرن مقابلہ نہ بھول گلیاں کرن مقابلہ نہ بھول کلیاں ایسا نہ مکھن کوئی ملائی ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا اگے اس آیت دا ترجمہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین نبی دی صفت دا ترجمہ صدقے پسروری جاواں بدر منیر دے نبیاں دی لڑی وچوں موتی نے اخیر دے نبیاں دی لڑی وچوں موتی نے اخیر دے ایسا نہ پسروری جانے من ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا ہما قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا مالک کے خالق کے رازی کے رنج بخشے لج پالے غریب نوازے کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک اللہ رہے گا اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی کب وہ انشاءاللہ درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تیرے تے میرے دلاں دی بہار ساڈی جند جان صدر الاولا شمس الزہا مصدر مہر و وفا سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدا والی بطحا جناب محمد الرسول اللہ یار جمعہ دا دن نے اس دن تے اللہ دے فرشتے بھی میرے پیغمبر دے ہوتے درود پڑھ دے نے بلکہ اللہ خود بھی پڑھ دے تے تسی کیوں نہیں یار پڑھ دے ذرا محبت نہ کہو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس صاحب اور ساتھیوں اس جمعے دا انعقاد کیتا ہے میرے محترم میرے بڑے ہی اچھے چاچو جان میرے بڑے محترم جناب یوسف صاحب قاری ثناء اللہ صاحب لقمان صاحب کی نام جنہیں کر بیٹھے سلیمان صاحب اور دیگر رفقا علماء نہ محبت کردے نے اللہ پاک نہ سب دی محبتاں نو شرف قبولیت نہ نوازے جمعہ جیڑا ہے ہر بندہ ہی پڑھدا ہے سن کے سنا کے چلے جانا جمعے دا نام نہیں سن کے سنا کے عمل کرنا جیڑا ہے وہ جمعے دا نام ہے کل سمجھ آ رہی نبی علیہ السلام دے صحابہ
رضوان اللہ علیہ مجمعین جمعے والے دن تجارت نہیں سن کرتے. پوچھا گیا کیوں نہیں ہے جی؟ ایک دن ہی تو ہوں نبی پاک کو نصیحتاں سنن دا. افسوس دی بات ہے ویسی جمعہ نو کنا دا چسکا بنا لیا ہے. میں جو اج گزارشات تساں احباب دے سامنے لے کے حاضر ہویا وہ ہے خصوصیات مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. دنیا کائنات کے اوپر 1,24,000 یا ایک روایت دے مطابق 1,44,000 انبیاء جلوہ گر ہوئے. اللہ پاک نے ان انبیاء دے وچوں 5 نبیاں نو فضیلت والا بنایا ہے اور ان 5 نبیاں چوں حضرت ابراہیم، حضرت موسیٰ، حضرت عیسیٰ اور حضرت نوح علیہ السلام اور میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں 5 نبیاں نو اللہ نے افضل بنایا ہے. کنہ چو 1,24,000 یا 44,000 انبیاء چو. ہن انہاں 5 چو میرے رب نے افضل تے آلہ کسے نو بنا کے بھیجیا ہے تو آمینہ دلال محمد نو بنایا ہے صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے لوگوں میری مثال اس طرح ہے. صحیح البخاری فرمایا کہ بندہ ایک گھر بناندا ہے، ایک محل بناندا ہے، انہوں پھر مزین کردا ہے لیکن ایک کونے دے اندر ایک اٹ دی جگہ چھڑ دیندا ہے. یہ دے محل چ جیڑا بھی جاندا ہے، جیڑا بھی اندر آندا ہے وہ دا محل دیاں بڑیاں تعریفاں کردا ہے لیکن دروازے جو نکلدیاں نوں آندا یار اگر تو اتھے ایک اینٹ لگا دیندا نا تو کوئی نقص رہنا نہیں سی. فرمایا لوگوں میری مثال انبیاء چ اس طرح ہے. پہلی خصوصیت جو نبی پاک نے خود دسی فرمایا میری مثال انبیاء چ اس طرح ہے. اور آئیے اگے چلدا جاواں جتنیاں بھی میرے رب نو منظور ہوئیاں میں خصوصیات بیان کراں گا. میرے رب نے کائنات نو نہیں بنایا، تینوں تے مینوں اللہ نے پیدا نہیں کیتا، صرف ساڈیاں روحاں نو اللہ نے بنایا ہے. تے میرے رب نے 2 کانفرنساں کیتی ہیں عالم ارواح دے اندر. فرمایا اہل حدیث بھی اس کانفرنس دے اندر موجود نے، دیوبندی بریلوی تمام ساڈے بھائی اس کانفرنس سے موجود نے، بلکہ مجوسی، ہندو، سکھ، عیسائی ہر قسم دا بندہ، ہر مذہب دا، ہر مسلک دا اس کانفرنس دے اندر موجود ہے. تے میرے رب نے کی کیا؟ فرمایا الست بربکم، اور میں تہاڈا رب ہے وا کہ نہیں؟ ہن اگوں سب نے یک زبان یک آواز ہو کے کی کیا ہے؟ قالو بلا، جمع دا سیگا ہے. فرمایا کیوں نہیں ساڈے رب جی؟ قالو کیوں نہیں بلا، کیوں نہیں اللہ جی؟ تسی ساڈے رب ہو، تسی ساڈے مشکل کشا ہو. اوتھے سارے وعدہ کر کے آئے ہیں، ہن دنیا چاہ کے ہر ٹھیری نو پوجی جاندا ہے، ہر دربار تے سجدہ ریز ہوئی جاندا ہے. وہ گل ٹھیک ہے نا؟ کوئی اپنے کولوں تے نہیں گل کر رہا. اوتھے وعدہ کیتا ہے اللہ تو کلے. ہن دوسری کانفرنس جو میرے رب نے کیتی ہے یہ دے اندر نہ تینوں بلایا نہ مینوں، اللہ کہ میرے رب نے کسے نو نہیں بلایا. اس کانفرنس سے بلایا تے صرف انبیاء نو بلایا. کنہاں نو بلایا؟ صلی اللہ ہو. تعریف کی دی ہو رہی ہے؟ میرے پیغمبر دی انبیاء نو بلایا. فرمایا میرے آدم جی، اے میرے نوح جی، اے میرے موسیٰ کلیم اللہ جی، اے نوح نجی اللہ جی، آدم صفی اللہ جی، اللہ اللہ اللہ. فرمایا داؤد خلیفات اللہ جی، عیسیٰ روح اللہ جی. جی جی رب جی کی حکم ہے؟ فرمایا سارے آگے ہو؟ جی اللہ جی سارے آگے ہیں. تو رب ایک گل کرن لگے نے، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ. آواز نہیں آئی اجے بھی. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن کِتَابٍ وَحِکْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا
قال فاشهدوا وانا معكم من الشاهدين۔ فرمایا میرے نوح جی، میرے ابراہیم جی، میرے موسیٰ، میرے عیسیٰ، میرے اسماعیل جی، جی رب جی کی حکم ہے۔ فرمایا میرے نبیو میں توانو کلاہ نبوتہ نہ نواز دیاں، تواڈے سران دے اوپر نبوت دے تاج رکھ دیاں، توانو جناب نبوت دے مسلے دے دیاں، اللہ اللہ تواڈیاں رسالتاں دے ممبر قائم تے دائم کر دیاں۔ اگر میں پنجابی چکواں، فرمایا میرے نبیو تواڈیاں نبوت دا سورج جڑا نصف و نہار تے ہوئے، اللہ اللہ فرمایا ثم جاءکم رسول مصدق لما معکم۔ آئی میرے نبی دی پہلی خصوصیت، فرمایا ایسے دوران کون والا آ جائے، آمینہ دا لال آ جائے، مہر مصدر و وفا آ جائے، سرچشمہ صبر و رضا آ جائے، منبع رشد و ہدا آ جائے۔ فرمایا میرے نبیو مینوں ایک گل تے دسونا، تساں پھر کی کرنا ہے؟ مصدق لما معکم، تواڈے سب دی آ کے تصدیق کر دوے، مصدق لما معکم لتؤمنن بہ ولتنصرن۔ اللہ اللہ پنجابی دا معنی کی ہے؟ پوری کائنات تواڈا کلمہ پڑھے، تساں میرے محمد دا کلمہ پڑھنا ہے۔ کیدا کلمہ پڑھنا ہے؟ بولو بولو۔ جدوں تک نہ مینوں اے وعدہ دو گے، ادوں تک نہ میتھوں نبوت لو گے۔ جدوں تک نہ مینوں اے وعدہ دو گے، ادوں تک نہ میتھوں نبوت لو گے۔ اینوں آخ دینے مقام محمد، اوے تو کی جانے شان محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمایا مصدق لما معکم لتؤمنن بہ ولتنصرن، قال اقررتم واخذتم علی ذالکم اسری۔ فرمایا میرے نبیو تسی مینوں اس بات تے وعدہ دیندے ہو کہ نہیں؟ اللہ اللہ سارے نبی یک آواز یک زبان ہو کے کی آمدے نے قالو اقررنا۔ اوتھے کی آکھیا ہے لستو بربکم، پوری کائنات نے کیا قالو بلا، ایتھے کی کیا ہے قالو اقررنا، سیغہ ہی کوئی ہے، شخصیات تبدیل نے، مراد کی ہے اوتھے پوری کائنات میرے رب دے اگے کچھ نہیں، ایتھے مراد کی ہے۔ فرمایا میرے نبیو تواڈیاں نبوتاں بھی میرے محمد دے سامنے کچھ نہیں۔ وہ گل دی سمجھ آ رہی کہ کہیں نہ؟ پہلی خصوصیت کی ہے، ہائے ہائے میں قربان جاواں، قرآن دا مقام دوبارہ سنیاں جے، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين۔ پہلی صفت دوجی وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا۔ فرمایا سونیا سا تانوں نبی بنا کے بھیجیا کیدا کل کائنات دا نبی بنا کے بھیجے ہے۔ مراد کی ہے میں قربان جاواں، اللہ آمدے نے سونیا اسی توانوں دو ہی نام عطا کیتے نے، ایک احمد تے دوجا محمد ہے۔ اوے فیصلہ بادیا پتہ ہی احمد تے محمد دی کی تعریف ہے، جگاں دے پیر فرماندے نے لوکو احمد کنوں کیا جاندا ہے؟ اللہ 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 جدی پوری کائنات تو ود کے جڑا عرشاں دے رب دی تعریف کرے انہوں احمد کیا جاندا ہے۔ ہائے ہائے میں قربان جاواں تے محمد کنوں کیا جاندا ہے؟ جدی سارا جگ تعریف کرے انہوں محمد کیا جاندا ہے۔
ہائے ہائے میں قربان جاواں مراد کی ہے نباتات دے اندر ذکر مصطفیٰ دا ہے جنگلاں دے اندر ذکر میرے نبی دا ہے ہواواں دیاں فضاواں چ ذکر میرے نبی دا ہے فرمایا سونیاں اسی تانوں کل کائنات واسطے نبی بنا کے بھیجے ہے دو خصوصیات تے تیجی فرمایا میرے محبوبہ آقا فرماندے نے آنا اکثر الانبیاء تابعن یوم القیامتی فرمایا لوگو سن لو کل قیامت دے دن پوری کائنات ایک پاسے ہوئے گی میرے مقتدی جڑے نے انہاں دی تعداد سب تو زیادہ ہوئے گی یہ بھی میری خصوصیت ہے میرے موسیٰ ہے کسے نبی نال 10 بندے مسلمان ہوئے کسے نبی نال 15 بندے کسے نبی نال جناب 50-100 بندے لیکن میرے پیر دیاں واریاں آئیاں آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک میدان محشر دے اندر کل کائنات دیاں 120 صفحاں بنا دین گے اللہ 40 صفحاں جیڑیاں نے 1,44,000 انبیاء دیاں نے 80 صفحاں کلے میرے محمد دیاں نے صلی اللہ علیہ وسلم کنی صفات ہوئی ہیں بولو تو جیڑی پہلی حدیث بیان کی تھی وہ بھول گئے نا 4 صفات ہوئی ہیں اللہ میرے آقا فرماندے نے سب تو زیادہ میری امت ہوئے گی اللہ اگلی صفت کی ہے فرمایا لوگوں سن لو مینوں فاتحۃ الکتاب اللہ پاک نے مینوں ایک ایسی چیز دیتی حدیث کی میں جگاں دے پیر بیٹھے نے میرے نبی دے کولے کاکا دا یار بیٹھا ہے آندا تھوڑی دیر ہوندی ہے تے آسمان تو کافی زوردار آواز ہوندی ہے تے ایک پاسے میرے پیغمبر دا یار بیٹھا ہے تے دوجے پاسے جبریل بیٹھا ہے میں کیا واہ نبی دیو یارو تسی نبی کول بیندے ہو تے نبی دے کول جبریل بھی وچ ہی بیٹھا ہوندا ہے فرمایا آقا فرماندے نے جبریل آواز کا دیئے فرمایا سونیا محبوبہ اے آسمان تے ایسا دروازہ کھلیا ہے جڑا آج تو پہلے کدی نہیں کھلیا اے ایسا فرشتہ آسمان تو زمین تے آیا ہے جڑا آج تو پہلے زمین تے نہیں آیا نہ آج تو بعد آئے گا فرمایا جبریل کی لے کے آیا ہے فرمایا سونیا تواڈے واسطے اللہ دے 2 تحفے لے کے آیا ہے سونیا محبوبہ پہلا تحفہ سورۃ بقرہ دیاں آخری 2 آیتاں تے دوجا سورۃ فاتحہ جادو گھر چ کاروبار نہیں چلتا اے دمالیا کو نہ جایا کرو اللہ دمالیا کو جا کے ابھی تویز نہ بنوایا کرو وہ بھی کی لکھ دینے کڑکنے کڑکالی دشمن منجے پالی ٹگال پجالی دا رال مل تکا گالی دا سب تو بڑا وظیفہ لکھ کے لے جاؤ آقا فرماندے نے کسے قسم دی مشکل آ جائے اللہ نو یاد کریا کر تنہائی چ بیٹھ کے تے اے 2 وظیفے لکھ کے لے جا سورۃ فاتحہ کثرت نہ پڑھیا کرو ساڑھے بعض پائی تے نماز بھی پڑھ دے بولیے صحیح البخاری آقا فرماندے نے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب حضرات لا دی تلوار نو سمجھیے لا الہ الا اللہ محمد الرسول اللہ لا نبی بعدی میرے بعد نبی کوئی نہیں آئے گا جتھے لا دی تلوار چلی ہے ہر چیز دی نفی ہو گئی ہے مراد کی ہے لا الہ الا اللہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں لا نبی بعدی نبی تو بعد نبی کوئی نہیں تے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب اللہ دے نے فاتحہ تو بغیر نماز بھی نہیں ایک لات کھلو کے عبادت کر اس عبادت دے اوپر اگر میرے پیغمبر دی مور نہیں تے اس گل دا اللہ دی عدالت دے اندر مچھر دے پر دے برابر بھی مول پینا بولیے جس بات تے مور نہیں حضوری دی اس گل دا لگدا ریٹ کوئی نہیں ہیڈ آفس ساڈا مکہ اور مدینہ اس تو علاوہ دوجا دنیا چ سٹیٹ کوئی نہیں نبی دی اطاعت بنا پسروری کل نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں اگلی چیز کی ہے فرمایا 6ویں صفت کی ہے میرے پیغمبر دی ما کان محمد ابا احد من رجالکم وَلَٰكِنْ رَسُولَ اللَّهِ وَخَاتَمَ النَّبِيِّينَ فرمایا سونیا تواڈے بعد نبی کوئی آ سکدا بولیے او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا
او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا نواں نبی ہن جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پڑھ روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا صلی اللہ علیہ وسلم فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ اللہ 7 صفات ہو گئی 7ویں صفات آئی اگلی صفت کی آئی ہے اگلی خصوصیت کی آئی ہے آقا فرماندے نے اوتیت خمسن لم یعطہن احد قبلی کان کل نبی یبعث الی قومہ خاصۃ فرمایا لوگوں سن لو ہر نبی آیا ہے کسے قوم دا نبی بن کے آیا ہے یا میں انج کہاں کوئی نبی آئے 10 دے نبی بن کے آئے کوئی 50 کوئی 100 کوئی کسے 20 بستی دا نبی کوئی کسے تحصیل یا کسے ڈویژن دا نبی لیکن جدوں میرے پیر دیاں واریاں آئیاں فرمایا سونیاں تسی کسے محلے دے نبی نہیں بن کے آئے کسے جناب علاقے دے نبی نہیں بن کے آئے تسی کسے مشرق یا مغرب شمال جنوب دے نبی نہیں بن کے آئے اللہ میں نبی کدا بن کے آیا فرمایا سونیاں جتوں تک میں رب دی ربوبیت ہوئے گی اتھوں تک سونیاں تیری مصطفیت ہوئے گی صلی اللہ بولو ترجمہ کر دیا مقام محمد دے کیا کہنے بلے لگدا تھک گئے ہو تسی ہیں بول دے نہیں یار مقام محمد دے کیا کہنے بلے خدائی تو اتے خدا کو لو تھلے نبی کوئی ضلع یا تحصیل دائے کوئی پورے صوبے دی تکمیل دائے کوئی شہر قصبے گراندہ نبی ہے ساڈا نبی او لوگو جہاں دا نبی ہے اللہ اللہ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم ایک اور صفتان لگی ہے قرآن دا 15واں پارا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر آقا فرماندے نے میں مکہ حرام کر رہے ہیں 2 فرشتے آئے نار حضرت جبریل آئے مینوں اٹھا کے نا پہلے زمزم دے کنویں کو لے گئے اتھے جا کے میرا سینہ چاک کیتا ہے دل نکالیا ہے اینو زمزم نہ دھوتا ہے یہ دے اندر نور و ہدایت بھر کے اینو میرے سینے چ سی دیتا ہے تے کول ہی نہ ایک سواری کھڑی میں نا جبریل سواری دا کی نام ہے اے سونیا دا نام براق ہے کی نام ہے براق نام ہے ہن نبی علیہ الصلوۃ رجب دا مہینہ ہے تے معراج بھی نال بیان ہو جائے آقا علیہ الصلوۃ والسلام آندے نے جبریل اتھوں جانا کتھے وے فرمایا میرے محبوبہ پہلے تے مسجد اقصی چ جانا ہے دعا کرو اللہ مسجد اقصی دیاں حفاظتاں فرمائے ساڈے اندر تے گل کوئی نہیں اودی حفاظت کرن والی بولیے کہ ہے نہ ساڈے حکمراناں چ دعا کرو اللہ حفاظتاں فرمائے اللہ ہی ابابیلاں بھیج دے
اللہ اللہ اللہ. فرمایا جبریل جانا کتے وے؟ فرمایا مسجد اقصی دے اندر جانا ہے. آقا مسجد اقصی چاہے بیت المقدس دے اندر میرے پیغمبر آگئے. ہائے ہائے میں قربان جاواں انبیاء بما وجود صفاں دے اندر تشریف فرمانے. میں کیا کرنا؟ آدم کہندے ہون گے اگے امامت دا مصلی وچھا دتا گیا ہے. ہائے ہائے میں قربان جاواں. آدم کھڑے ہون گے. آدم کہندے ہون گے میں آدم صفی اللہ واں. اج جماعت میں کرواواں گا. نو کہندے ہون گے میں نجی اللہ واں. جماعت میں کراواں گا. ابراہیم آمدے نے میں حبیب اللہ واں. جماعت میں کراواں گا میں خلیل اللہ واں. اللہ اللہ. اسماعیل آمدے نے میں ذبیح اللہ واں. اے جماعت میں کرواواں گا. لیکن فیصلہ بادیا جماعت دا وقت ہویا ہے. مصلی دے اتے میرے آدم صفی اللہ نہیں آئے. نو نجی اللہ نہیں آئے. نو نجی اللہ نہیں آئے. داود خلیفۃ اللہ نہیں آئے. اسماعیل ذبیح اللہ نہیں آئے. ابراہیم خلیل اللہ نہیں آئے. موسیٰ کلیم اللہ نہیں آئے. عیسیٰ روح اللہ نہیں آئے. مصلی تے آیا تے میرا حبیب اللہ ہی آیا وے. فرمایا میرے نبیو او وعدہ یاد کرو. ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن بہ ولا تنصرن. عرض کی تی جبریل سونے نو آ کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے. سواری لے در تے براقا گیا ہے. واگاں پھڑن نو غلام آ گیا ہے. جاک ساچ پہنچے نبی سن پیارے. کھڑے سن نبی انتظاری چ سارے. تا جبریل نبیاں نو اعلان کیتا صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے. سبحان الذی اسریٰ بعبدہ. ہوں اگلی صفت بیان کراں. ایک اور صفت آئی ہے. اللہ فرماندے نے سونیا ایک صفت اور میں توانو عطا کیتی ہے. وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمَ. اسی تواڈے واسطے مال غنیمت نو حلال کر دیتا وے. کی کیتا ہے؟ بولیے قاری ثناء اللہ صاحب. فرنٹ سیٹ پر سونا بنا ہے. فرمایا تواڈے واسطے اسی مال غنیمت نو حلال کر دیتا ہے. اللہ اللہ. غزوہ بدر دا موقع ہے. میرے پیغمبر دے صحابہ نے مال غنیمت کٹھا کیتا ہے. اللہ نے فتح عطا کیتی. مال غنیمت پہ ہے. آس پہلے نبیاں دے اندر کی ہوندا سی؟ پہلی امتاں دے اندر کی ہوندا سی؟ مال غنیمت کٹھا کیتا جاندا سی. آسمان تو اگ ہوندی سی. اس مال غنیمت نو کھا جایا کردی سی. اللہ اللہ. بدر دا میدان فتح کیتا ہے تے نبی دے صحابہ نے مال غنیمت کٹھا کر کے ٹھیری لا دیتی ہے. آقا تے آقا دے صحابہ انتظار پہ کر دے نے. آگ آسمان تو آئے گی. اے مال غنیمت نو کھا جائے گی. آگ نہیں آئی. آسمان تو آیا تے میرا جبریل آیا ہے. فرمایا سونیا اللہ دے نے تواڈے واسطے مال غنیمت نو حلال کر دیتا گیا ہے. میرے پیغمبر نے چھوٹا جہا خطبہ دیتا تے آقا فرماندے نے وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ وَلَمْ تُحَلَّ لِأَحَدٍ قَبْلِي وَجُعِلَتْ. فرمایا میرے صحابیو تواڈے واسطے اللہ نے مال غنیمت نو حلال کر دیتا وے. پہلے کسے نبی واسطے حلال کیتا؟ یہ بھی خصوصیت میرے نبی دی ہے. ہن اگے چلیے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَہُورًا. اللہ پاک نے میری قوم واسطے میری امت واسطے پوری زمین نو مسجد بنا دیتا ہے. مجوسی عبادت کردا ہے اپنے کلیسے دے اندر جا کے. عیسائی عبادت کردا ہے اپنے چرچ دے اندر جا کے. فیصلہ آبادیہ اگر ہندو عبادت کردا ہے اپنے مندر دے اندر جا کے. سکھ عبادت کردا ہے اپنی مڑی دے سامنے جا کے. سکھ دی عبادت مڑی تو بغیر نہیں ہوندی. یہودی دی عبادت اگ تو بغیر نہیں ہوندی. مجوسی دی عبادت اپنے کلیسے چوں باہر نہیں ہوندی. عیسائی دی عبادت اپنے چرچ تو باہر نہیں ہوندی. جدوں میرے تیرے پیر دیاں واریاں
آئیاں آمینہ دے لال دیاں واریاں آئیاں فرمایا سونیا 3-4 جگہ ایسیاں نے جنہاں نو چھڑ کے جتھے تیرے امتی دا دل چاہندا نماز پڑھ لے روڑی تے نماز نہیں ہوندی غسل خانے چ نماز نہیں ہوندی اونٹاں دے واڑے چ نماز نہیں ہوندی فرمایا سونیا چرستے تے نماز نہیں ہوندی انہاں 3-4 جگہ نو چھڑ کے سونیا اعلان کر دے اپنے امتیاں نو کہہ دے جتھے دل چاہندا نماز پڑھ لین تہاڈا رب قبول کر لوے گا تے اسی پھر بھی پڑھیے بولو اہی پڑھنے ہیں کنے بندے ایسے جڑے 5 وقت دے نمازی نے اللہ ماشاءاللہ کچھ ہی ہوندے اللہ حق اللہ میں قربان جاواں نبی علیہ الصلوۃ والسلام آقا جدوں سفر تو ہوندے نا تے نبی پاک پہلے گھر نہ جاندے حضرت ابو ہریرہ فرماندے نے آقا مسجد چ ہوندے 2 رکعت نماز ادا کر دے یہ فرضی نماز دی گل نہیں کر رہا یا اشراق دی بات نہیں کر رہا چاشت دی نماز دی گل نہیں کر رہا آقا ویسے بھی مسجد ہوندے تے 2 رکعتاں پڑھن تو بغیر مسجد چ بیندے نہیں سن تے ساڈے تے کی حال ہے الیکشناں دے دن نا الیکشن ہو رہے نے مسجد چ نماز دا سلام پھردا چل بھائی تو عمران خان دا سپورٹر ہے تو نواز شریف دا بھائی اسی مسجد دے اندر سیاسی گلاں نہیں کرتے حتیٰ کہ کئی مساجد چ لکھ کے بھی لایا فضول باتیں کرنا منع اسی پھر کرنے اللہ حق اللہ آقا فرماندے نے لوگوں پوری کائنات نو میرے امتیاں واسطے مسجد بنا دیتا گیا ہے آقا فرماندے نے اللہ جی اگر میرا کوئی امتی جنگل بیابان دے اندر کلا ہے او دا دل کردا او جماعت نہ نماز پڑھ کے 27 نمازاں دا ثواب لوے فرمایا میرے ربا میرا امتی کی کرے فرمایا میرے محبوبہ اپنے امتی نو کہہ دے آپ ہی اذان کہہ کے آپ ہی تکبیر کہہ کے آپ ہی امامت دے مصلی تے کھڑا ہو جائے میں آسمان تو کئی فرشتے جوگ در جوگ 40 فرشتیاں دے قریب اپنے فرشتیاں نو ایدا مقتدی بنا کے زمین تے اتار دیاں گا وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا وَنُصِرْتُ بِالرُّعْبِ کور صفتائی ہے آقا فرماندے نے لوگوں اللہ پاک نے میرا روب دشمن تے 1 مہینے دی مسافت جنہ اللہ نے دشمن تے تاری کر دیتا ہے مراد کی یہ آقا اپنے دشمن تو 1 مہینے دی مسافت تے ہوندے سن نبی پاک دا روب پہلے ہی تاری ہو جاندا سی مثال دے دیاں دی بھی میرے آقا نو خواب آیا ہے اسی زمزم پی رہے ہیں بیت اللہ دا طواف پہ کرنے ہیں نبی دا خواب وہی ہویا کردا ہے صحابہ نو پوچھیا بھی تہاڈا کی مشورہ ہے سونیا جو تہاڈا مشورہ ہے ساڈا ہے جو تہاڈا حکم ہے فرمایا چلو تیاری کرو پھر عمرہ کرن چلیے تقریباً صحابہ دی تعداد کنی ہے 1300 تو 1500 دے درمیان 1300-1400 کہہ لو تے ادھروں اعلان ہویا آقا عمرہ کرن گے ادھر کسی نے خبر پھیلا دیتی کہ نبی علیہ الصلوۃ والسلام تے مکہ فتح کرن واسطے آ رہے ہیں آقا نو ادھر خبر ملی ہے خبر پہنچ گئی ہے مکے دے اندر میرے نبی نے حدیبیہ دے مقام دے اتے پڑاؤ کیتا ہے حدیبیہ ایک کنویں دا نام ہے ایک کنویں دے قریب میرے نبی نے پڑاؤ ڈالے ہے اللہ توانو سب نو لے جائے جا کے مقام دیکھ کے آؤ ایک درخت دے نیچے آقا بیٹھے نے میرے پیغمبر بہ گئے آقا فرماندے نے مکے والیاں دے اندر کسے بندے نے غلط انہاں نو گائیڈ کر دیتا ہے افواہ پھیلا دیتی ہے کہ محمد دے یار صلی اللہ علیہ وسلم و رضوان اللہ علیہم اجمعین مکہ فتح کرن واسطے جنگ دے ارادے نال آ رہے نے فرمایا عمر جی جاؤ جا کے تسی میرے کفیل بن کے جاؤ میرے قاصد بن کے جاؤ انہاں نو جا کے کہو اسی مکہ فتح کرنا واسطے نہیں آ رہے جنگ کرنا واسطے نہیں عمرہ کرنا واسطے آ رہے عمر کہن لگے صحیح البخاری فرمایا سونیا میری طبیعت ذرا اور طرح دی ہے یہ نہ ہوئے پچھلی تو اگلی وجہ سونیا تسی عثمان نو بھیج دیو رضی اللہ تعالی عنہ فرمایا عثمان جاؤ گے جی جاواں گے اللہ دے نبی حضرت عثمان گئے مکے والے ویکھیا عثمان آ رہے نے اور میرے عثمان مالدار بھی بڑے سن تے مالداراں نو ویکھ کے تے ساڈیاں بھی پشانیاں دے اوتے خوشی آ جاندی ہے نا بول دے نہیں ساڈیاں بھی اکھاں نیویاں ہو جاندیاں نا اے مارکیٹ دا صدر جا رہا ہے اے پوری مارکیٹ دی اپنی ہے جی کرائے تے نے دتی اللہ تاکہ علماء دے فتوے موجود نے لوگوں جس کمائی نو نہ پسند کیتا گیا جو کمائی یہ بھی ہے کسی چیز نو کرائے تے دینا لیکن حرام نہیں حضرت عثمان گئے تے آندے نے عثمان جم کے آ
پر اسی محمد تے محمد دے ساتھیاں نو ایتھے وڑن دینا صلی اللہ علیہ وسلم. حضرت عثمان کی آندے نے سرکار جے نہ ہوون میں نہ طواف کر ساں, سرکار جے نہ ہوون میں نہ طواف کر ساں, سرکار نال جی ساں سرکار نال مر ساں. روایت نبی پاک نہ ہوئے تو میں طواف کیوں کرنا ہے. ادھروں مکیوں افواہ پھیلی, حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے. ہوں دیکھیا جے روب کیویں دشمن تے تاری ہوندا ہے نبی پاک دا. آقا نے نا درخت دے تھلے بیٹھے بیعت لئی, اللہ او درخت جدے تھلے نبی پاک نے بیعت لئی نا, لوکاں نے اودے نال دھاگے بننے شروع کرتے, میرے عمر نے درخت بھی کٹوا دیتا. اجی میں تے سانگلا ہل تواڈے قریب ہی اے بابا جی مسواک نہیں بنن دیندا, شرک ہی ہے نا جنہ مرضی کر. تے جدوں رب دے مجاہداں نے پہلا ٹپا ماریا تے کی آکھیا, انہاں آکھیا بابا ساڈی لاج رکھی, تے اساں کی آکھیا ان العزت للہ جمیعا. حضرت عمر آندے نے نبی پاک نے بیعت لئی نا تے ساریاں بیعت کی تھی, مکے خبر پہنچی, انہاں کیا وہ بدر دے اندر آ گئے سن 313 ہوں تے پھر 13-14 نے. جاؤ جا کے نبی پاک نہ صلح کر کے آؤ ایگریمنٹ. عروہ ثقفی رضی اللہ تعالیٰ عنہ مسلمان نہیں ہوئے, آئے نبی پاک دے کول, شرطاں دا جناب ایڈا بڑا چٹھا لکھیا ہے, اے سونے ساڈیاں اے شرطاں نے انہاں نو قبول کر لو, تسی اس سال ایک شرط اے واپس جاؤ اگلے سال عمرہ کرن آیا جے, یہ شرطاں قبول کرو ساڈی تہاڈی صلح. آقا نے شرطاں پڑھیاں بھی نہیں, انہیں 2-4 آپ ہی بول کے انہیں دسیاں ہیں. عروہ ثقفی نے نبی پاک نے نا اپنی انگوٹھی دا اتھے مور لگا دیتی, تو وہ نبی پاک دی انگوٹھی دے اندر مور کی سی, اللہ رسول تے محمد صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر, اتر محمد رسول اللہ بھی لکھے ہے. یہ کہن لگا عروہ ثقفی کہن لگا اچھا اگر اینو تو محمد نو مٹاؤ, اللہ تے رسول تے محمد نو مٹاؤ. اے کیوں جی, نام ہے نبی پاک دا. فرمایا کلا محمد لکھو, رسول اللہ نہیں لکھنا. اگر رسول اللہ لکھو گے اسی یہ سین کر دیتے, لتبانا اس نبی دی پیروائی کرنی پوے گی. مشرک گل جاندا ہے کہ نبی دی پیروی کرنی پے گی, جدو مان لیا سین کر دیتے. اج دا مشرک بات جاندا, بدعتی یہ بات جاندا, اگر جاندا ہوئے تو نبی دی سنت دے اندر ملاوٹ نہ کرے. حضرت عثمان آندے نے میرے نا ذہن دے اندر اے بڑی گراں گل گزری کہ سونیا اہی لڑدے شہید ہوئے کتنے جاواں گے جہنم جنت چ, تے وہ کتنے جان گے جہنم چ. فرمایا ابو بکر مینوں یہ گل سمجھ نہیں آندی. حضرت ابو بکر آمدے نے ہوا رسول اللہ, ابو بکر آمدے نے عمر اللہ دے نبی نے. حضرت عمر نبی پاک دے کول چلے گئے, جا کے آمدے نے سونیا اگر اسی جہاد کر دے شہید ہو جائیے کتھے جاواں گے. فرمایا عمر جنت چ جاؤ گے, وہ کتھے جان گے جہنم چ جاواں گے. ہائے ہائے میں قربان جاواں. حضرت عمر آمدے نے سونیا ایڈی لف کے صلح کرن دی لوڑ کادی سی. آقا فرماندے نے عمر انی رسول اللہ, آندے نے ادھر جانا ہوا رسول اللہ, ادھر ہونا انی رسول اللہ. آندے نے عمر آندے نے میں نا کئی جنگاں دے اندر اس تو بعد حصہ لیا ہے کہ اللہ مینوں میرا گناہ معاف کر دے کہ میں نبی دی حدیث دے مقابلے دے اندر اپنی عقل تے اپنی قیاس پیش کردا رہا. تے اج کی ہو رہا ہے, اہی کسی نو کہیے رفع الدین کرن نبی پاک دی حدیث ہے, فاتحہ خلف الامام نبی پاک دی حدیث ہے, یہ حدیث ٹھیک ہے میں اپنے امام اپنے خطیب نو پوچھ کے دساں گا. اور ایمان لے آؤ صحابہ جیسا. آقا نے ہاتھ اگے کیتا نا, میں گل کر رہا سا, فرمایا میرے ہاتھ بیعت کرو جنہاں عثمان دا بدلہ لین تو بغیر نہیں جانا. تے اتے ہاتھ 1400 صحابہ دا ہے, تے 1400 صحابہ دے اتے آقا نے نا اپنا کھبا ہاتھ کھڑا کیتا. فرمایا اگر عثمان زندہ ہے تے اے ہاتھ عثمان دا ہے. تے فوق ید اللہ علیہ, فرمایا سونیا تھلے ہاتھ تیرا ہے وچ صحابہ دا, اتے میں عرشاں والے رب دا ہے. ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب پیارے, ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب پیارے. اوپر ہے ہاتھ اونا دے ساڈا تے سانو بڑے ہی پیارے.
لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اگلی صفت 11ویں صفت تقریباً کی ہے اوتیت الشفا، فرمایا اللہ نے مینوں شفارشی بنا کے بھیجیا ہے۔ ایڈا پیارا تے ایڈا سونا نبی، ایمان نہ دسو اس نبی نو چھڑ کے کسے پیر دے پیچھے چلن نو دل کردا ہے؟ بولیے اللہ ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ مولانا اقبال قصوری صاحب رحمہ اللہ تعالی دعا کرو اسی مسجد خطیب پوری زندگی اتھے گزاری جتھے وہ مرد مجاہد لیٹے ہے، اللہ دی قبر دے اوپر کروڑا اپنی رحمتہ دی برکھا نازل فرمائے، اچھی آمین کہہ دیو۔ اور بھی جتنے ساڑھے دنیا تو علماء چلے گئے اللہ سب دی قبران ٹھنڈیاں فرمائے۔ بڑی محبت نہ دو چار بولنے کرنے اس طرح دے تے میں مکمل ذرا جملے سنانا چاہنا۔ ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا، جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ پوچھ پوچھ سونے سونا سونے نو بنایا ہے، سونیاں دا سونے اتے سون چا مکایا ہے۔ سبحان اللہ، جیڑی نا خطیب دا پٹرول ہوندا ہے بولو تے پٹرول رات دا 15 روپیے پھر ود گیا ہے تے اس واسطے سبحان اللہ تے کہو نا یار اینا اج جمعے تو پہلے دودھ پیایا اج لگ رہا ہے جو ماں محبت دی جھوپڑی دا دودھ ہے۔ ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ پوچھ پوچھ سونے سونا سونے نو بنایا ہے، سونیاں دا سونے اتے سون چا مکایا ہے۔ انج میں حسان دا سخن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ جوڑ کستوری نہیں ہوں جس دے پسینے دا، جوڑ کوئی نہیں جگ وچ مکے تے مدینے، جوڑ کوئی نہیں جگ وچ مکے تے مدینے دا۔ مہک دا نبی دا کل بدن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ ریشم تو ملیم سونے نبی دیاں تلیاں، کرن مقابلہ نہ بھول گلیاں، کرن مقابلہ نہ بھول کلیاں۔ ایسا نہ کوئی ایسا نہ مکھن کوئی ملائی ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ اگے اس آیت دا ترجمہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ نبی دی صفت دا ترجمہ صدقے پسروری جاواں بدر منیر دے، نبیاں دی لڑی وچوں موتی نے اخیر دے، نبیاں دی لڑی وچوں موتی نے اخیر دے۔ ایسا نہ پسروری جانے من ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ آخری گل پھر گل ختم کریے، فرمایا اوتیت الشفا، فرمایا لوگوں مینوں اللہ نے نا میرے ہاتھ دے اندر اللہ نے شفا رکھی ہے اور میرے ہاتھ دے اوپر بھی اللہ نے شفا رکھی ہے۔ کی مراد ہے؟ فرمایا میدان محشر کل قیامت دا دن ہوئے گا، حساب شروع نہیں ہو رہا، لوگ بابا جی آدم کو جان کے جواب مل گیا، ابراہیم کو جان جواب مل گیا ہے، حضرت نوح علیہ السلام کو جان کے جواب مل گیا ہے، موسیٰ کلیم اللہ کو جان کے جواب مل گیا ہے، پوری کائنات مل کے آئیے تھے میرے محمد دے دروازے دے صلی اللہ علیہ وسلم۔ فرمایا سونیا سے تھی سفارش کرو، آقا فرماندے نے میں سفارش کراں گا اللہ حساب و کتاب شروع کر دے تے اللہ حساب و کتاب شروع کرے گا۔ اگلی گل فرمایا میں سجدے چلا کے سجدہ ریز ہو جاؤں گا، سجدے چ سر سٹ دیاں گا۔ آقا فرماندے نے میں کئی دن سجدے ڈگا رہاں گا تے رب نو کی آکھاں گا اللہ میری امت نو بخش دے۔ اللہ کہن گے سونیا 70,000 بندہ بغیر حساب تو جنت چ داخل کیتا۔ یہ بھی دنیا دی صفت ہے۔ صحیح البخاری آقا فرماندے نے اللہ میرے نال وعدہ کیتا 70,000 بندہ اللہ میرے کہن تے بغیر حساب تو جنت چ بھیجے گا۔ دعا کرو اللہ سانو بھی انہاں دی صف چ شامل کر دے۔ آقا فرماندے نے میں کہاں گا اللہ سجدے پہ آئی اللہ امت بہتی ہے بندے
تھوڑے نے اللہ امت بہتی ہے بندے تھوڑے نے اللہ کہن کے سونے 70,000 نو 1,000 نہ ضرب دے لے اللہ امت بہتی ہے بندے تھوڑے نے فرمایا 10,000 نہ ضرب دے لے فرمایا اللہ امت بہتی ہے بندے تھوڑے نے فرمایا 70,000 نو 70,000 نہ ضرب دے لو آقا فرمان کے اللہ امت بہتی ہے بندے آقا فرماندے نے ارفع راسک یا محمد اللہ کہن گے سونیا ارفع راسک یا محمد میرا دل کردا میں رات تک ہی گل کردا رواں ارفع راسک یا محمد میرے محبوبہ سجدے تو سر چک لے اج جویں جویں کہیں گا تینوں راضی کر دیاں گا 4 ارب 90 کروڑ بندہ بندا ہے 70,000 نو 70,000 نہ ضرب دیو ہاں بھلا کئی وے شیخ برادری دے بندے بیٹھے ہون گے فیصلہ آباد شہر جو ہے 4 ارب 90 کروڑ اللہ انہاں سانو بھی کر دے ایک لگا سی اگلے دن مولوی کلپ سنیا انہوں نے کہا جی ہر بندے نے اپنے امام دے نال جنت چ جانا ہے ابا جی بھی اکثر آندے ہوندے نا کہنے لگا سیالکوٹ دا خطیب ہے انہاں دا جی ہر بندے نے اپنے امام نال جنت چ جانا ہے وہابیاں دا امام ہی کوئی نہیں نہ اتھوں ہی کھلوتے رہنا وابڑیاں نے آندے نے کہ نہیں بولو کلپ میرے کول موجود ہے موبائل دے اندر کلپ میرے کول ہے آندا بھابیاں ایتھے کھلوتے رہنا میں کیا اچھا امام شافی نے اپنے امام شافی دے منن والے شافیاں نے امام شافی دے نال جنت چ جانا ہے مالکیاں نے امام مالک نہ جانا ہے امام احمد بن حنبل حنبلیاں نے امام احمد بن حنبل نہ جانا ہے حنفیاں نے امام ابو حنیفہ نہ جانا ہے تو میں کیا سانو بھی تو کوئی آ کے پوچھے گا نا تسی کیوں کھڑے ہو بولو سانو بھی کوئی پوچھے گا نا اسی آکھاں گے اسی محمدی ہاں کبو الحمدللہ اے اہل حدیثو اللہ دی قسم اٹھا کے آنا میں اپنے والد صاحب دے دل دے اندر جنی تڑپ دیکھی ہے نا مسئلہ کہ اہل حدیث واسطے قسم اٹھا کے آنا کئی دفعہ میں والد صاحب دے نال اگر جاواں کتے پروگرام تے کٹھا پروگرام ہوئے انہاں نو گڈی دی فرنٹ سیٹ دے اوپر کئی دفعہ اس بات تے میں کلب دیاں لوگاں نہ دیکھے ہے مغز ماری کر دیاں دیکھے ہے اکھاں چوں آنسو بہان دیاں دیکھے ہے اور لوگوں مسئلہ کہ اہل حدیث سچ ہے الحمدللہ دعا کریا کرو اللہ اسی مسلک تے قائم اور دائم رکھے میں کیا یوسف صاحب سانو بھی کوئی کہے گا نا قاری ثناء اللہ صاحب کہ تسی کون ہو بھائی اسی کہاں گے اسی محمدیاں تے آقا ایک ہو رہا ہے گا پوچھن والا یہ آکے گا تسی محمدی ہو میں محمد آؤ چلیے جنت دے اندر تے جنت دا دروازہ بھی کنے کھلانا ہے ساڈے امام نے جنت دا دروازہ کنے کھلانا ہے میرے پیر نے آقا فرماندے نے لوگو جنت دا دروازہ بھی میں کھلوانا ہے تے قیامت نو لواء الحمد جھنڈا بھی میں کلے میرا ہوئے گا اور کسے نبی دا جھنڈا بولو نہیں یہ بھی خصوصیت ہے فرمایا لوگو میرا کلے دا جھنڈا ہوئے گا فیصلہ آبادیہ میں تے گلی گلی کہہ رہے ہیں میرے دوستان نبی دا جھنڈا کسے اور ولی دا پیر دا ڈنڈا بھی نظر ہونا بولو کرو مشرکان دے ملاحظہ وطیرے سانو آخ دینے وہابی بے پیرے کسے پاس اینا نو ملنی ٹوئی نہیں اینا بے پیران دا پیری کوئی نہیں غلط کاران دا غلط اے بیانے کان لا کے سنو ساڈا اعلانے جدی دنیا اتے نہ مل دی نظیر ساڈا پیر لوکو پیران دا پیرے مزمل مدثر بشیر و نذیر اسیاں مریدو دیو ساڈا پیرے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم یا زندہ صحبت باقی میں نے الفاظ دے اوپر اپنی بات دا اختتام کرنا واخر الدعوانا الحمدللہ رب العالمین